جوان بیٹھے ہوئے میرے لفظ کھنائے اللہ واسطے جنہ تھی کو رخصت کرن پونے ہے اپنے وچ گندا رواج آ گئے تاج کو جہیز کو تقسیم کرتے رکھ دینے آئے چار پائیاں دے کھڑا تے رکھ دیتو سے جناب والا حیدرہ وچ جوڑے ٹنگ تے کڑا تے کھڑا دیتو سے برادری دیا بھیڑی آسن شریکی آسن دھی دا داج دیکھ سن واہ واہ کرے سن پیو دے باپ دا ٹل لائے ڈاٹا داج بنائے یارا جنہ تیری تے میری دھی دا داج لکھی دا پیا ہوئے اللہ بات ذری ٹور تے دیکھے تیریا دیکھانا یا کھڑیل برادری تے بھیڑیل شریکی اینو نوز کریو دھی دا گینی تیری دھی دا داج کو دیکھ تے رو دی کھڑی ہوئے آدھی کھڑی ہوئے جے میرا بابا ہوئے میرے وقت داج دا انتظام کرے آؤ میری اممہ ہوئے آؤ میری رضائیہ بنا لے آؤ میرے ابا ہوئے آؤ میرے فنیچہ دے انتظام کرا لے آؤ یارہ تو دا وجہ میرے تیرے پاس لال ایک غریبی بستا بھی ہے وہ دولت مندہ کدھئی غریب کی خبر بھی رکھی کر وہ دیدہ لیا کدھئی انتہدہ حالی وہ سکھیا کدھئی دکھے دا حالی وڈا کی دا کر مگر خدا دکھ دیوی گل جہاد تک نہیں آدھی لوگ بندہ حسین دے ذکر دیا کیوں دے کرے دیا بے عقل مولوی آتے کو ہوش نہیں آدھا کربلا دے جگ برادان نہ دے داج تیری مسجد جلان نہ ہویا میرا حسین نے دے دی امید قرآن نہ پڑھ داج تیرے بے شک حق ہے حسان فران نوشا حیانی آندہ صدقہ بھی زہرہ دے لالاں دا کھانے کیا بات ہے دیکھو در رب دی رضا دے اللہ دی رضا دے چاند ٹکے دیونے گوارا نہیں تھی دے لیکن کون میدان کارا دے اندر میدان کربلا دے اندر لوگوں پتر ہر کہیں کو پیارے ہونے دیاں ہر کہیں کو پیاریاں ہونی اللہ ماوائی سوالیاں ہون پتر بھی عزت والے ہونے ماں خیرہ کالی ہوئے دینی خیرہ